نستغفر ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده شريك له لا شريك له ولا فريق له ولا نظير له ولا وزير له ولا مقابل له ولا مخاصم له ولا مجادل له في الحكم والامتثال نشهد أن لا إله إلا الله وحده وحيدا أحدا صمدا متوحدا متنورا ومنورا ومصورا في الأرحام كيف يشاء نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا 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 محمودا محمدا حميدا محمدا راشدا مرشدا رشيدا بشيرا نذيرا داعيا شاهدا محمدا سراجا منيرا نشهد أن سيدنا ومولانا محمدا
هو أسوتنا وقدوتنا وأروتنا وأقدتنا محمدا هو أنورنا وأجدرنا وأخطر أكبر أطهرنا وأعلانا وأولانا محمدا سيدنا وسيد ساداتنا عباداتنا شرافاتنا كراماتنا إماماتنا محمدا إماما كاملا محمدا إماما عادلا محمدا إماما فاضلا محمدا رحمة كاملة عاملة ناصبة على الخلق عند الله نشهد أن سيدنا ومولانا محمدا ذا علم وحلم محمدا ذا عزم ونزم ورسم وجسم محمدا ذا جسيم وكريم ورحيم وبحر عميم ودر يتيم محمدا هو نبيه وصفيه محمدا هو دليله وخليله محمدا عبده ورسول الله نشهد أن سيدنا ومولانا محمدا ذا جمال وجلال محمدا ذا كمال وإكمال محمدا ذا إقبال وإحترام وإنصرام محمدا ذا عزم ونزم محمدا ذا روح وفتوح محمدا ذا فكر وفكر محمدا ذا هنين وبدر محمدا سيدنا وسيد الفكر والأفكار نشهد أن سيدنا ومولانا محمدا سيدنا وسيد الفكر والأفكار محمدا سيدنا وسيد الذكر والأذكار محمدا سيدنا وسيد الدور والأدوار محمدا سيدنا وسيد الليل والنهار محمدا سيدنا وسيد الوطن والوطن محمدا سيدنا وسيد الدين والديان محمدا ذا قرآن وفرقان وإيمان وإيمان وإتقان وأذهان وزالسان وبيان محمدا ذا علم وعرفان محمدا إمامنا وإمام الحسن والجمال
نشهد أن سيدنا ومولانا محمدا حسينا أحسنا محمدا جميلا أجملا محمدا كاملا أكملا محمدا طاهرا أطهرا محمدا حسينا أحسنا من حاجبين محمدا أنورا من عينين محمدا أرحما من شفتين محمدا كاملا أكملا محمدا حسينا أحسنا من خدين وأذنين ومن كبين وكتفين وأذنين ومرفقين وزراعين ورسغين محمدا كاملا أكملا من إبهامين سبابتين شهادتين خنصرين بنصرين محمدا كاملا أكملا من صلاين وجنبين وفخذين وركبتين وساقين ورجلين وحالين ودارين محمدا إمامنا وإمام الكيل والقال نشهد أن سيدنا ومولانا محمدا حسينا أحسنا من رأس وحيس وكتف وكيف وجمة ولمة ووفرة وزفرة وأسرة ونصرة ويسرا محمدا حسينا حسنا من جلسة وجلوس محمدا حسينا حسنا من قادة وقود محمدا حسينا حسنا من بيت وبيوت محمدا حسينا حسنا من تحرير وتقرير وتبشير وتنزير وتعسير محمدا كاملا أكملا من تنزيل وتكميل وتسجيل وتنزيل وترتيل محمدا حسينا حسنا على الخلق عند الله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة زلالة كل زلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا سبحان ربك رب العزة عما يصفون
وسلام على المرسلين والحمد لله الحمد لله رب العالمين. سبحان الله ما شاء الله. انتہائی معزز محترم سامعین بزرگو بھائیو نوجوان ساتھیو، اللہ سبحانہ وتعالی مالک الملک اللہ ارحم الراحمین ہر مسلمان دے سینے نو حسد کولو کینے کولو بغض کولو اناد کولو نفرت کولو تکبر کولو پاک اور صاف بنا دے. اللہ رب العزت مینوں اور آپ سب نو ایسا دل عطا فرمائے جو اللہ دیاں رحمتاں نو اللہ رب العزت دیاں نصیحتاں نو قبول کرنے والا ہوئے. اللہ ایسا دل عطا فرما دے جو گناہ کلو نفرت کرنے والا ہوئے. اللہ رب العزت مینوں اور آپ سب نو زندگی دے آخری سانس تک صراط مستقیم تے چل دے رہن دی توفیق عطا فرمائے. حضرات محترم، درس دروس علماء کرام کلو تساں سن دے رہ جاندے ہو، اللہ رب العزت سچ بات تے عمل دی توفیق عطا فرمائے. میں سیالکوٹ دے اندر گیا، مسجد اول ہے اتھے، مسجد اول پہلی مرتبہ میں گیا، نوجوان ساتھی ملے، مینوں آکھن لگے جی ماشاءاللہ ساڈی یہ مسجد ہے، ایدے نال بریلویاں دی مسجد بھی ہے، نال فلانے پاسے دیوبندی بھائیاں دی مسجد ہے، اس طرف اہل تشیع نے، اور مسجد دی بیک تے مرزائیاں دا عبادت خانہ ہے، اور ماشاءاللہ ساڈا ایتھے ماحول بڑا اچھا ہے. میں کہا الحمدللہ اچھا ماحول ہونا چاہیے، لیکن میں آکھیا میرے بھائی میرا ایک سوال ہے، کس اچھے ماحول دے اندر دیوبندی بھی ہیں، بریلوی بھی ہیں، شیعہ بھی ہیں، مرزائی بھی ہیں، سارے چار چفیر تہاڈی مسجد دے رہے، تہاڈا ماحول بڑا اچھا ہے، تے میں آکھیا دسو تے اے سارے تہاڈے تے راضی بھی ہیں کہ واقعی یہ مسلمان ہیں وہابی؟ نوجوانوں کول میں پوچھیا کہ تہاڈے تے اس بات تے بھی خوش نے کہ انہاں دی نماز بھی ٹھیک ہے، انہاں دا عقیدہ بھی ٹھیک ہے، انہاں دا نظریہ بھی ٹھیک ہے، اے واقعی مسلمان پکے سچے نے، اے نجدی بھی نہیں، انگریز دی پیداوار بھی نہیں؟ بات میری سمجھ رہے؟ چونکہ ماحول بڑا اچھا ہے کہ سارے فرقے مرزائیاں سمیت سارے کٹھے رل کے رہندے ہو تساں، میں آکھا تہاڈے بارے انہاں دا کی خیال ہے؟ جانے جی اے تساں کدی سوچیا ہی نہیں. میں آکھا اے بھی تو سوچن دی بات ہے کہ تہاڈے تے وہ نلاں کیوں نے، انہاں نوں شکوا کیا ہے، گلہ کیا ہے تہاڈے تے، تہاڈا قصور کیا ہے کہ تساں اتنے نرم دل ہو کہ تساں ماشاءاللہ کتنے سینکڑے درس ہو چکے نے اتھے، تے تہاڈا ماحول بڑا اچھا ہے، لیکن اتنے دروس دے باوجود تہاڈا کیا قصور ہے کہ تہاڈی مسجد چوں نماز نہیں پڑھ دے، تہاڈی اچھی آمین انہاں نوں اچھی نہیں لگدی، تہاڈا سینے تے ہاتھ بننا انہاں نوں اچھا نہیں لگدا؟ ٹھنڈے دل نال سوچو آخر تہاڈا قصور کیا ہے. اور اج یہی میں اہل حدیث نوں سوال کرنا چاہنا، ساڈی تو کسے نال دشمنی نہیں، میں اللہ دے گھر دے اندر بیٹھا، ساڈی اہل تشیع نال دشمنی نہیں، ساڈی دیوبندیاں نال دشمنی نہیں، ساڈی بریلویاں نال دشمنی نہیں، کوئی ساڈا قادری نقشبندی سہروردی رضاکی کوئی دشمن نہیں، دشمنی تے سادے نال ہے لوکاں نجدی سانو آکھیا جاندا ہے، انگریز دی پیداوار سانو آکھیا جاندا ہے، غیر مقلد سانو آکھیا جاندا ہے، وہابی کہہ کے نفرت دا اظہار کیتا جاندا ہے، ساڈی تے کدی کسے نال دشمنی نہیں، ساڈی کسے نال نفرت نہیں، سوال ہے کہ ساڈے نال لوگ نفرت کیوں کردے نے، ساڈا قصور کیا ہے؟ کدی اس چیز تے تساں اہل حدیثاں وی غور کیتا؟ بول دے کیوں نے؟ اعتکاف وچ بیٹھے ہو، اعتکاف وچ بیٹھے تے اخباراں منگوا تے پڑھ دین بیٹھے
ਤੇ ਨੈਟ ਆਨ ਕੀਤੀ ਬੈਠੇ ਹੁੰਦੇ ਤੇ ਤੁਸੀਂ ਇੱਥੇ ਚੁੱਪ ਕਰਦੇ ਬੈਠੇ ਹੋ ਪਿੱਛੋਂ ਚਾਵਲਾਂ ਦੀਆਂ ਦੇਗਾਂ ਕੋ ਨਹੀਂ ਵੇਖੀਆਂ ਤੁਸੀਂ ਹਜ਼ਰਾਤ ਮੈਂ ਇੱਕ ਬਹੁਤ ਬੜੀ ਅਹਿਮ ਬਾਤ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਮੈਂ ਜਦੋਂ ਵੀ ਦਰਸ ਦਿੱਤਾ ਹੈ ਇਸ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਕਿ ਇੱਕ ਇੱਕ ਮਜਲਿਸ ਦੀ ਰੌਣਕ ਹੋਏ ਇਸ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਕਿ ਇੱਕ ਰਸਮੀ ਬਾਤ ਹੈ ਮੇਰੀ ਹਮੇਸ਼ਾ ਦਰਸ ਦੇ ਅੰਦਰ ਦਾਵਤ ਤੇ ਫਿਕਰ ਹੁੰਦੀ ਹੈ ਤਾਂ ਕਿ ਝਗੜੇ ਖਤਮ ਹੋਣ ਨਫ਼ਰਤਾਂ ਖਤਮ ਹੋਣ ਪਿਆਰ ਪੈਦਾ ਹੋਏ ਇੱਕ ਦੂਸਰੇ ਦੀ ਇੱਜ਼ਤ ਹੋਏ ਸਵਾਲ ਇਹ ਹੈ ਕਿ ਅਸਾਂ ਸਭ ਦੀ ਇੱਜ਼ਤ ਕਰਨੀ ਹੈ ਸਭ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਨੇ ਹੈ ਸਭ ਨੂੰ ਦਾਵਤ ਦੇਣੇ ਹੈ ਸਾਡਾ ਕਸੂਰ ਕਿਹਾ ਹੈ ਕਿ ਸਾਡੇ ਨਾਲ ਲੋਕ ਕਿਉਂ ਨਫ਼ਰਤ ਕਰਦੇ ਨੇ ਸਾਡੀ ਕਿਹੜੀ ਗਲਤੀ ਹੈ ਕਿ ਸਾਡੇ ਨਾਲ ਲੋਕ ਨਫ਼ਰਤ ਕਰਦੇ ਨੇ ਆ ਸਾਡਾ ਕਸੂਰ ਕਿਹਾ ਹੈ ਅੱਜ ਮੈਂ ਦਾਵਤ ਤੇ ਫਿਕਰ ਤੁਹਾਨੂੰ ਇਹ ਹਦੀਸਾਂ ਨੂੰ ਦੇ ਰਿਹਾ ਕਿ ਘਰ ਜਾ ਕੇ ਇਸ ਚੀਜ਼ ਤੇ ਗੌਰ ਵ ਫਿਕਰ ਕਰਨਾ ਹੈ ਕਿ ਸਾਡਾ ਕਸੂਰ ਕਿਹਾ ਹੈ ਕਿਹੜੀ ਸਾਡੀ ਗਲਤੀ ਹੈ ਕਿ ਅਸਾਂ ਮਾਂ ਬਾਪ ਦੀ ਸ਼ਾਨ ਨਹੀਂ ਮੰਨਦੇ ਕਿਹੜਾ ਇਹ ਹਦੀਸ ਹੈ ਜਿਹੜਾ ਆਖਦਾ ਹਰਾਮ ਖਾਓ ਹਲਾਲ ਨਾ ਖਾਓ ਕਿ ਸਾਡੇ ਨਾਲ ਨਫ਼ਰਤ ਲੋਕ ਕਰਨ ਕਿਹੜਾ ਇਹ ਹਦੀਸ ਹੈ ਜਿਸ ਦੀ ਇਹ ਦਾਵਤ ਹੋਏ ਕਿ ਪੜੋਸੀਆਂ ਨਾਲ ਅੱਛਾ ਸਲੂਕ ਨਹੀਂ ਕਰਨਾ ਹਮੇਸ਼ਾ ਵਿਗਾੜ ਕੇ ਰੱਖਣੀ ਹੈ ਕਿਹੜਾ ਇਹ ਹਦੀਸ ਹੈ ਕਿ ਜਿਹੜਾ ਮਾਂ ਬਾਪ ਦੀ ਨਾਫਰਮਾਨੀ ਤੇ ਉਕਸਾਉਂਦਾ ਹੈ ਕਿਹੜਾ ਇਹ ਹਦੀਸ ਹੈ ਜਿਹੜਾ ਆਖਦਾ ਧੀਆਂ ਭੈਣਾਂ ਦਾ ਹੱਕ ਖਾ ਜਾਓ ਇਹ ਜਾਇਜ਼ ਹੈ ਕਿਹੜਾ ਇਹ ਹਦੀਸ ਹੈ ਜਿਹੜਾ ਆਖਦਾ ਕਿ ਮੀਆਂ ਸਾਡੇ ਮਜ਼ਹਬ ਦੇ ਅੰਦਰ ਝੂਠ ਜਾਇਜ਼ ਹੈ ਜ਼ਿਨਾ ਜਾਇਜ਼ ਹੈ ਚੋਰੀ ਜਾਇਜ਼ ਹੈ ਗਿੱਲਾ ਜਾਇਜ਼ ਹੈ ਤੁਹਮਤ ਜਾਇਜ਼ ਹੈ ਗੀਬਤ ਜਾਇਜ਼ ਹੈ ਕੋਈ ਹੈ ਅਸੀਂ ਦੱਸੋ ਨਾ ਕਸੂਰ ਕਿ ਜਿਸ ਵਜ੍ਹਾ ਕਰਕੇ ਸਾਡੇ ਨਾਲ ਨਫ਼ਰਤ ਕੀਤੀ ਜਾਂਦੀ ਹੈ ਕਿ ਅਸਾਂ ਫਲਾਂ ਗੁਨਾਹ ਦੀ ਦਾਵਤ ਦੇਣੇ ਹੈ ਅਸਾਂ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਨਫ਼ਰਤ ਦੀ ਦਾਵਤ ਦੇਣੇ ਹੈ ਅਸਾਂ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਵਿਗਾੜ ਦੀ ਦਾਵਤ ਦੇਣੇ ਹੈ ਅਸਾਂ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਲੜਾਈ ਔਰ ਝਗੜੇ ਦੀ ਦਾਵਤ ਦੇਣੇ ਹੈ ਕਸੂਰ ਕਿਆ ਹੈ ਕਦੀ ਸੋਚਿਆ ਇਸ ਬਾਤ ਤੇ ਹਜ਼ਰਾਤ ਸੁਣੀਏ ਸਾਡਾ ਕਸੂਰ ਸਿਰਫ ਇੱਕ ਹੈ ਔਰ ਇਸ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਬੜਾ ਭਾਰੀ ਕਸੂਰ ਹੈ ਕਿ ਅਸਾਂ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਦੇ ਵਫਾਦਾਰ ਹੈ ਸਾਡਾ ਇਹ ਕਸੂਰ ਹੈ ਕਿ ਅਸਾਂ ਬਾਪ ਦੇ ਮੁਕਾਬਲੇ ਚ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਦੇ ਵਫਾਦਾਰ ਹੈ ਬਾਪ ਬੇਸ਼ੱਕ ਦੁਸ਼ਮਣ ਬਣ ਜਾਏ ਬਾਪ ਦੀ ਦੁਸ਼ਮਣੀ ਗਵਾਰਾ ਹੈ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਨਾਲ ਬੇਵਫਾਈ ਗਵਾਰਾ ਨਹੀਂ ਹੈ ਸਾਡਾ ਕਸੂਰ ਇਹ ਹੈ ਕਿ ਮੌਲਵੀ ਨਾਰਾਜ਼ ਹੁੰਦਾ ਬੇਸ਼ੱਕ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਜਾਏ ਮਗਰ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਨਾਲ ਬੇਵਫਾਈ ਗਵਾਰਾ ਨਹੀਂ ਹੈ ਸਾਡਾ ਕਸੂਰ ਇਹ ਹੈ ਕਿ ਗੱਦੀ ਨਸ਼ੀਨ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਜਾਏ ਬੇਸ਼ੱਕ ਇਸ ਦੀ ਨਾਰਾਜ਼ਗੀ ਸਿਰ ਅੱਖਾਂ ਤੇ ਹੈ ਮਗਰ ਜ਼ਿੰਦਗੀ ਤੇ ਦਾਗ ਨਹੀਂ ਲਾਉਣਾ ਚਾਹੁੰਦੇ ਕਿ ਦਿਨ ਕਿਆਮਤ ਦੇ ਅੱਲਾਹ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਦਾਗ ਲੱਗ ਜਾਏ ਕਿ ਤੂੰ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਦਾ ਬੇਵਫਾ ਸਾਡਾ ਜੁਰਮ ਕਿਆ ਹੈ ਕਸੂਰ ਕਿਆ ਹੈ ਅਸਾਂ ਕਾਇਨਾਤ ਦੇ ਹਰ ਦੀ ਇੱਜ਼ਤ ਕਰਨੇ ਹੈ ਭਾਈ ਭਾਈ ਹੁੰਦਾ ਹੈ ਬੇਟਾ ਬੇਟਾ ਹੁੰਦਾ ਹੈ ਬਾਪ ਬਾਪ ਹੁੰਦਾ ਹੈ ਮਾਂ ਮਾਂ ਹੈ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਹੈ ਆਲਮ ਵਕਤ ਆਲਮ ਹੈ ਮੁਜਤਹਿਦ ਮੁਜਤਹਿਦ ਹੈ ਫਕੀ ਫਕੀ ਹੈ ਕੌਣ ਇਨਕਾਰ ਕਰਦਾ ਹੈ ਇੱਕ ਇਬਾਦਤ ਗੁਜ਼ਾਰ ਇਬਾਦਤ ਗੁਜ਼ਾਰ ਹੈ ਇੱਕ ਨੇਕੋਕਾਰ ਨੇਕੋਕਾਰ ਹੈ ਜੋ ਆਲਮ ਹੈ ਉਸਦੇ ਇਲਮ ਦਾ ਇਨਕਾਰ ਨਹੀਂ ਜੋ ਫਕੀਰ ਹੈ ਉਸਦੀ ਫਕੀਰੀ ਦਾ ਇਨਕਾਰ ਨਹੀਂ ਜੋ ਮੁਜਤਹਿਦ ਹੈ ਉਸਦੇ ਇਜਤਿਹਾਦ ਦਾ ਇਨਕਾਰ ਨਹੀਂ ਬਾਪ ਦੀ ਇੱਜ਼ਤ ਇਹਤਰਾਮ ਦਾ ਇਨਕਾਰ ਨਹੀਂ ਹੈ ਬਿਰਾਵਾਂ ਨਾਲ ਅਖੁਵਤ ਮੁਹੱਬਤ ਦਾ ਇਨਕਾਰ ਨਹੀਂ ਹੈ ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਨਾਲ ਸਿਲਾ ਰਹਿਮੀ ਦਾ ਇਨਕਾਰ ਨਹੀਂ ਹੈ ਮਗਰ ਸਿਰਫ ਜੁਰਮ ਇਹ ਹੈ ਕਸੂਰ ਇਹ ਹੈ ਕਿ ਜਦੋਂ ਬਿਰਾਵਾਂ ਔਰ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਆ ਜਾਏ ਮੈਂ ਵਫਾਦਾਰ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਦਾ ਹਾਂ ਜਦੋਂ ਬਾਪ ਔਰ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਆ ਜਾਏ ਮੈਂ ਵਫਾਦਾਰ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਦਾ ਹਾਂ ਜਦੋਂ ਮੌਲਵੀ ਔਰ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਆ ਜਾਏ ਮੈਂ ਵਫਾਦਾਰ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਦਾ ਹਾਂ ਕਸੂਰ ਕਿਆ ਹੈ ਲਾ ਕੋਈ ਇੱਕ ਕਸੂਰ ਦੱਸੋ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਰ ਗਈ ਹੈ ਇੱਥੇ ਮੈਂ ਜੁਮਾ ਹਰ ਮਹੀਨੇ ਪੜ੍ਹਾਉਣਾ ਦਰਸ ਦੇਣਾ ਮੈਨੂੰ ਦੱਸੋ ਮੇਰੀ ਅੱਜ ਤੱਕ ਕਿਸੇ ਤਕਰੀਰ ਦੇ ਅੰਦਰ ਕਿਸੇ ਇਮਾਮ ਨੂੰ ਮੈਂ ਬੁਰਾ ਭਲਾ ਆਖਿਆ ਹੋਵੇ ਕਿਸੇ ਮਸਜਿਦ ਦੇ ਮੌਲਵੀ ਨੂੰ ਮੈਂ ਗਲਤ ਲਫ਼ਜ਼ ਆਖਿਆ ਹੋਵੇ ਕਿਸੇ ਦੁਨੀਆ ਦੇ ਕਿਸੇ ਮੈਂ ਨਫ਼ਰਤ ਅਵੇਜ਼ ਲਫ਼ਜ਼ ਆਖਿਆ ਹੋਵੇ ਹਜ਼ਰਾਤ ਨਹੀਂ ਮੈਂ ਸਭ ਦੀ ਇੱਜ਼ਤ ਕਰਨਾ ਹਾਂ ਜਦੋਂ ਇੱਜ਼ਤ ਰਸੂਲ ਦਾ ਤਕਾਬਲ ਆ ਜਾਏ ਫਿਰ ਮੇਰੀ ਹਮਦਰਦੀ ਹੈ ਤਾਂ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਨਾਲ ਹੈ ਮੇਰੀ ਵਫਾ ਹੈ ਤਾਂ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਨਾਲ ਹੈ ਫਿਰ ਮੇਰਾ ਵੋਟ ਹੈ ਤਾਂ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਨਾਲ ਹੈ ਹਜ਼ਰਾਤ ਇਸ ਵਾਸਤੇ ਇਹੀ ਉਹ ਮੇਰਾ ਕਸੂਰ ਹੈ
یہی اہل حدیث دا قصور ہے کہ اہل حدیث ہر رشتے نو قربان کر دیندا ہے رسول اللہ نال بے وفائی کردا یہی صحابی دی شان ہے یہی وہابی دا ایمان ہے صحابی دیکھیے ہائے ہائے ہر رشتہ قربان ہے رسول اللہ دا بے وفا نہیں یہی مشن اہل حدیث ہے یہی دعوت اہل حدیث ہے یہی جرم ہے اہل حدیث دا یہی قصور ہے اہل حدیث دا کہ اہل حدیث دے سامنے لایا جائے تیرا فلاں باپ نے لکھے ہے تیرے علامہ نے لکھے ہے تیرے بزرگ نے لکھے ہے تیرے مرشد نے لکھے ہے تیرے فلاں نے لکھے ہے حضرات سنیے رب کعبہ دی قسم کھا کے کہہ رہے اس مسجد دے اندر سنو اہل حدیث دے سامنے کسے اہل حدیث عالم دی بات لائی جائے اے تیرا بڑا ہے تیرا شیخ الحدیث ہے تیرا استاد ہے تیرا مرشد ہے تیری جماعت دامیر ہے اور اس لیے بات ہے رب کعبہ دی قسم میرا منحج میرا مسلک کیا ہے میرا قصور کیا ہے میں اپنے اہل حدیث دے امیر دی جماعت دے جماعت دے امیر دی اپنے مرشد دی اپنے استاد دی اپنے شیخ الحدیث دی بات تے چھوڑ دیاں گا رسول اللہ نال بے وفائی کرن تیار ہے اے ہے میرا قصور اللہ نے قرآن دے اندر کیا فرمایا ہے اللہ نو ای بندہ چنگا لگدا ہے جس نو دنیا اس قصور دے اندر مجرم قرار دیندی ہے اللہ اس نو اپنے کاغذ ایماندار قرار دیندا ہے جس جرم دی بدولت دنیا نفرت کر رہی ہے میرا کوئی الگ نصاب نہیں لاؤ کائنات دے اندر اہل حدیث نے کوئی الگ نصاب شائع کیتا ہوئے اہل حدیث علماء نے مل کے کوئی فقہ تیار کیتی ہوئے ہے کوئی کائنات دے اندر ایسی ہے کسے دے پاس کہ اہل حدیث دے منحج و مسلک دی فقہ ہے اے اتنے علماء نے تیار کیتی ہے اتنے شیخ الحدیثہ نے مل کے تیار کیتی ہے میرا کائنات دے اندر میری کوئی فقہ کسے بزرگ دی نہیں میرا مسلک و منشور کسے دنیا دے لوگاں دا ترتیب دیتا ہویا نہیں ہے میں مخلوق اور کائنات دے علماء دے دستور تے نہیں میرا منحج اور مسلک کیا ہے کہ میں زندگی دے اندر وفادار ہاں رسول اللہ دا میرا منحج بھی رسول ہے میرا مسلک بھی رسول ہے میری سوچ بھی رسول ہے میرا جیونا رسول ہے میرا مرنا رسول دے ہے لوگو سن لو میری فقہ بھی قول مصطفیٰ ہے اور میری دین بھی عمل محمد الرسول اللہ ہے میرا اٹھنا اور بیٹھنا بھی وفا مصطفیٰ ہے میری عبادت بھی وفا مصطفیٰ ہے لوگو سن لو میں وہ عبادت عبادت نہیں سمجھدا جس عبادت جو مصطفیٰ دی نال وفا نہیں ہے سن لو میں عقیدہ عقیدہ نہیں سمجھدا جس وچ وفا مصطفیٰ نال نہیں ہے جرم صرف یہ ہے میرا قصور یہ ہے کہ میں کائنات دے اندر وفادار ہاں رسول اللہ سارے آکھو سارے آکھو ورنہ ساڈے تو کوئی الگ فقہ نہیں ہے کہ اساں لوگوں نوں دعوت دئیے آؤ فلاں فقہ چھوڑو اور ساڈی فقہ تے چلو فلاں لوگوں دا نصاب ترتیب شدہ ہے اس نوں چھوڑو ساڈے نصاب تے چلو اساں جدوں دعوت دینی اساں آخنا لوگو اے قرآن تے چلو محمد رسول اللہ دے فرمان تے چلو ساڈی تے دنیا تے کوئی نصاب ہی نہیں کوئی کتاب نہیں کوئی ایسی چیز نہیں کہ جس دی طرف دعوت دئیے میں اس نوں اہل حدیث نہیں سمجھدا جو قرآن تو علاوہ کسے اور دی دعوت دیندا ہے میں اس نوں اہل حدیث نہیں سمجھدا ہزار مرتبہ وہ اہل حدیث کہلائے رب کعبہ دی قسم وہ اہل حدیث نہیں ہے جو قرآن و حدیث کو ہٹ کے کائنات دے کسے فرد نوں دعوت دیندا ہے اس سوچ لو اج دل دے زنگ اتارو سادے اس جرم تے نظر ثانی کرو ساڈا قصور کیا ہے آئیے قرآن سنیے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ انما کان قول المؤمنین اِذَا دُعُوا إِلَى اللَّهِ وَرَسُولِهِ لِيَحْكُمَ بَيْنَهُمْ أَن يَقُولُوا سَمِعْنَا وَأَطَعْنَا أُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ
اللہ پاک فرماندا ہے مومن کون ہوندا ہے جڑا سونے محمد رسول اللہ دا وفادار ادھروں قول محمد سنیا ہے آنکھ صلی اللہ علیہ وآلہ وسلم او تے جڑا جرم دے جس جرم دی وجہ کر کے اج کہنا دی نگاہاں دے اندر تینوں غصے نال دیکھیا جاندا ہے اس مصطفیٰ دے وفادار آنکھ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ فرماندا ہے وفادار کیوں جائے این یقولو سمعنا واطعنا اولئک هم المفلحون وفادار کون ہونے جدوں سن لیندے نے گل محمد رسول اللہ دی مت چوں چراں نہیں کرن دینا اے مت رسول اللہ دی بات نو مولوی دی چوکھڑ تے نہیں لے جاندے نا اے مت اپنے اپنے فرقیاں دے اندر پا کے اس دے فرقیاں دی نگاہ نال نہیں سوچ دینا اے ادھروں سنے او دعا دینا عطا نا سونیا میں من لئیے من لئیے اے نہیں ویکھیا جو اللہ دے نبی دی بات تا ابا میں پہ منندا اے اے نہیں ویکھیا جو اللہ دے نبی دی بات تے مولوی مسجد دا نہیں منندا اے اے نہیں ویکھیا جو جے میں رسول اللہ دی بات من لواں برادری میری دشمن ہو جائے گی ابا گھر وچوں کٹ دے گا آک نامہ کر دے گا نہیں نہیں اللہ پا فرمان ایں کولو سمعنا واطعنا اولئک هم المفلحون ادھوں سنے تے ول من لیا ہے آؤ میری یہی دعویٰ تے نا آج بعض لوگ آدن میاں اسائی اللہ دے رسول نو منینے آئے کیڑا کلمہ پڑھن والا ہے جڑا اللہ دے رسول نو نہیں منیندا ہے کیڑا کلمہ پڑھن والا ہے جڑا محمد رسول اللہ نو نہیں منیندا ہے اے لدیسہ تو دعویٰ کیتا ہے اساں وفادار آئے اساں بھی وفادار آئے اساں بھی رسول اللہ دے بے وفا نہیں ہاں پتہ لگ جاندا ہے رسول اللہ دا وفادار کون نا ہے اے پتہ لگ جاندا ہے اج رسول اللہ دی کون کرندا نا ہے اج پتہ لگ جاندا ہے رسول اللہ دا دست بازو کون بندا نا ہے مسئلہ آ گیا ہے شریعت دا مسئلہ آ گیا ہے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ ہے صلی اللہ علیہ وسلم دے وفادار دا پتہ چل جاندا ہے مولوی کو مسئلہ آیا ہے مولوی جی ایک بندہ ہے ایدی شادی نہیں ہوندی پئی اے نوجوان ہے جدی رشتہ کرندا ہے رشتہ نہیں ہویا ہے اے غصے دے اندر آن کے کہہ دیندا ہے کہ جے کر میری شادی ہو گئی جدوں بھی میرا کسے نال نکاح ہوئے گا انہوں میں اڈوانس طلاق پیا دینا ہے اجا نکاح ہویا کوئی نہیں اجا نکاح کوئی نہیں ہویا ہے اے اڈوانس ہی گلی اچ طلاق ودا دیندا ہے کہ جناب میرا جدے نکاح ہوئے گا طلاق ہوئے گی میری بیوی نو اتفاق ہو جے ہو گیا ہم مسجد دے مولوی صاحب آئے اے دس جو شد کہاں پڑھیا گیا ہے اور سوال ہے جو اد جڑی اس نے نکاح تو پہلے طلاق طلاق آکھی آئی دیے طلاق ہوئی ہے یا کوئی نہ اور مسئلہ سمجھ آیا نے اے طلاق ہوئی ہے یا کوئی نہ آ ہن وفادار دا پتہ چلے گا اے مولوی آدھا جناب طلاق ہو گئی ہے اس نے جڑی نکاح تو پہلے طلاق دیتی ہے طلاق ہو گئی ہے ادلا بھی مولوی آدھا طلاق ہے ادلا بھی آدھا طلاق ہے اے بھی آدھا طلاق ہو گئی ہے جناب ساڈے امام آکھ دین ساڈے پیر آکھ دین ساڈیاں کتاباں وچ لکھیا طلاق ہو گئی ہے اہل حدیث دا قصور کیا ہے اہل حدیث آدھن کوئی نہیں ہوئی کیونکہ مسند احمد دی حدیث ابو داؤد دی حدیث ابن ماجہ دی حدیث اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نے فرمایا ہے کہ جڑا بندہ نکاح تو پہلے طلاق دیندا ہے او طلاق ہوندی
او طلاق نہیں ہوندی جہاں تفسیر ابن کثیر اٹھا کے دیکھنا ہے عبداللہ ابن عباس کو پوچھیا گیا ہے وہ بھی ایو فتوہ دے رہن کہ میاں نکاح تو پہلے دیا طلاقہ ہوں دیا نہیں ہن پتہ چل دائے میرا قصور کیا ہے میں کہ مولوی تیرے امام نو تا چھوڑ سکنا میں رسول دا بے وفا بن سکدا پیر جی میں تیری فقہ تے چھوڑ سکنا پر میں رسول اللہ دا بے وفا نہیں ہو سکدا ہے آتے ہوں دساؤں اللہ دے پیارے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ہے وفادار ہو نہیں تے میرا جرم تے قصور بن گیا دنیا دے اندر ہے کسے نے پوچھئے مولوی جی اے دساؤں کے صبح دی نماز دا بہترین تے افضل وقت کون ہے کیڑے وقت دے اندر زیادہ ثواب ہوندا ہے مولوی صاحب فتوہ بدین دینے کہ وائی استحبو فی الاسفار ہدایہ دے اندر لکھیا ہے ساڑھے امام نے لکھیا ہے ساڑھی فقہ دے اندر لکھیا ہے کہ صبح دی نماز روشن کر کے پڑھنی چاہی دیئے چنگی روشنی ہوئے تے تا نماز پڑھنی ثواب زیادہ ہے ادھو حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اے حدیث بخاری شریف دیئے اما جی فرما دیئے نے سونا محمد رسول اللہ کہہ دے صلی اللہ علیہ وسلم صبح دی نماز پڑھا لیں دے نماز اندر سو سو آیت کائنات دا امام محمد رسول اللہ پڑھ دے نے اتنی لمبی نماز پڑھا ون دے بعد فینصرف النساء متلففات حضرت عائشہ فرما دیا نے نماز محمد رسول اللہ دے پیچھے پڑھن دے نال بی بیاں جنوں گھر نو لوٹ دیا لا لا یو رفنا لا یو رفنا نامینہ لغال سے فرما دیا نے اممہ جی کہ اتنے اندھیرے چلہ دا نبی نماز پڑھا دینے کہ نماز پڑھن تو بعد بی بیاں گلیاں میں جدو جان دیا تے اندھیری دی وجہ کر کے کہنو پتہ نہیں لگ دا جو اے کڑے گھر دی بی بی جا رہی میرا قصور کیا ہے میں آکھے میں مولوی چھوڑ سکنا میں رسول اللہ دا فتوہ چھوڑ سکدا بولو رسول اللہ دا فتوہ نہیں چھوڑ سکدا ہے ایک بندہ ہے مولوی کنوں پوچھ دا ہے مولوی جی ایک بندہ ہے طاقتوارے بڑا طاقتوارے اس نے غریب نوں ڈنڈے دے زور تے طلاق لے لئیے ایک بندوق دے زور تے طلاق لے لئیے زبردستی اس نے اسٹام تے اسٹام پیپر بنوا کے اس تے انگوٹھے لوا لین یہ دسو مولوی جی طلاق ہوئی ہے یا کوئی نہ ہے میرا جرم کیا ہے میں تینوں اج اپنا جرم دسے نہ ہے اور لوگوں سنو مولوی صاحب آدے نے ساڑی کتاب اچ لکھے آئے ساڑے امام صاحب فرما دے نے میں طلاق المکرہ واقع ہونے یہ زبردستی دی طلاق ہو ویندی ہے میں آکھے او کملے آتے اللہ دے رسول فرما رہے ہے لا طلاق ولا اطاق فی الاغلاق زبردستی دی طلاق نہیں ہوندی لوگوں میرا قصور ہے میں مولوی چھوڑ دیتا رسول اللہ نال بے وفائی کی تھی میں آکھے طلاق زبردستی دی نہیں ہوندی وہ کیوں نہیں ہوندی سارا جہان آدھا پہ ہے مولوی صاحب آدھے پہن مفتی صاحب آدھے پہن میں آکھے اس واسطے میں نہیں منندہ زبردستی دی طلاق ہے کیوں جو اللہ دا رسول فرماندہ نہیں ہوندی میں کائنات دے فتوے تے اپنے سینے تے سجا سکنا مصطفیٰ دا بے وفا بن سکدا لوگوں میرا قصور کیا ہے کیڑے جرم دی وجہ کر کے اج مینوں نجدی آکھیا جاندا ہے کیڑے جرم دی وجہ کر کے اج اچھی آمین کسے مسیح تے جو پڑھی جائے اچھی آمین کوئی آنکھ دے وے تے مولوی دا غصے تو چہرہ لالو لالو جاندا ہے وہ کیڑی وجہ کر کے جے رفع یدین کری وے ابا آکھ کر دیندا نا وجہ کیا ہے اللہ دی قسم ہے اساں ساری کائنات دیاں دشمنیاں بے وفائیاں لے سکنے آئے مگر قصور ہے کہ مصطفیٰ دے بے وفا بن سکدے اللہ دا قرآن دا انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہ ثم لم يرتابوا وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله أولئك هم الصادقون اللہ پاک فرماتے ہیں سچا کون ہے
دعوی تے او بھی راوی کیتی کھلے میں کہیں تے کفر دا فتوی بولو او یار ٹھنڈے پائے گئے او کہیں تے کفر دا فتوی میں تو کسے دے خلاف تقریر ہی نہیں کر رہے اپنا قصور دس رہے آج میرا قصور کے آئے نہ ہے لوگو اللہ پاک فرمان دے مومن کونے دعویٰ تے ہر ایک دے میں رسول اللہ نو منن والا ہے میں صدقے یا رسول اللہ تیری خندہ پیشانی تو گھتاں کھول جگ سارا تیری صورت لسانی تو اے رسول اللہ دے نا تے انگوٹھے چوم لینا ہے میں بھی رسول اللہ نو منن میں ختم نبوت دیا کانفرنساں کرنا ہے میں بھی رسول اللہ نو مننا میں رحمت دو عالم دے ناتے اپنے جلسے سجاندا ہونا ہے لوگوں آؤ اج وفا دا پتہ لگ جاندا نا ہے اللہ پاک فرماندا ہے میرے نبی نو او مندا ہے سما لم یرتاب جڑا میرے نبی دے بولاں وچ شک پیدا کردا آؤ بخاری اور مسلم دی حدیث ہے آؤ دیکھیے کون رسول اللہ دا وفادار ہے کون رسول اللہ دیاں باتاں چھک نال دیکھدا ہے اللہ دے رسول حضرت انس کہہ دو رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے رسول دے سامنے نماز دے واسطے تذکرہ اذان دا کیتا گیا ہے کسے نے آکھیا ناکوس بجا دیتا جائے کسے نے آکھیا آگ جلا دیتی جائے اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سارے دی آرا رہے سنن دے بعد بخاری شریف حضرت انس فرمانے نبی علیہ السلام نے حکم دیتا ہے بلال جی یا رسول اللہ او میرا بلال بلال نے حکم دیتا ہے کس نے اللہ دے رسول نے حدیث کیتے ہے میرے نبی دا قول کس جگہ تے ہے میرے نبی دا حکم کس جگہ تے ہے میں نبی دا وفادار ہاں میرا جرم اور قصور ہے اللہ دے رسول نے فرمایا بلال جی یا رسول اللہ فرمایا ان یشفع الاذان و ان یوتر الاقامہ او بلال اذان دے کلمے دوہرے آگ تکبیر ہکری آگ اللہ دی قسم اج مولوی اخدا نہیں الاقامہ تو مثل الاذان ہے ساڈے امام نے لکھی ہے ساڈی فقہ نے لکھے ہے ساڈے بزرگوں نے لکھے ہے ساڈے ہدایت قدوری وچ لکھے ہے ساڈی عالمگیری وچ لکھے ہے ساڈے بہشتی زیور وچ لکھے ہے ساڈے در مختار وچ لکھے ہے کہ اذان بھی دوہری ہوگی تکبیر بھی دوہری ہوگی او وہابی نجدیہ او غیر مقلدہ تو تکبیر دے گی کرے الفاظ رکھنا اذان دے دوہرے رکھنا میں رکھنا اس واسطے رکھنا میرا قصور ہے کہ میں نبی دا وفادار ہاں میرے نبی نے فرمایا بلال اذان دوہری دے تکبیر ہکری آگ میرا جرم کیا ہے میرا قصور کیا ہے حضرات میں کسی دی ذات تے تو کیچڑ نہیں اچھال رہا میں کسی نو برا بھلا نہیں کہہ رہا میں کسی تے کفر دے فتوے نہیں لگاندا میں کسی نو تنقید دا نشانہ نہیں بناندا میں تے نشان دہی کر رہا کہ آ دیکھو کس کس جگہ تے تو سب نبی دے نال بے وفائی کر دے ہو میں نبی دا وفادار ہاں یہی تیرا میرا تقابل ہے یہی تہاڈا ساڈا اختلاف ہے یہی اس وجہ کر کے تسا مینوں مجرم سمجھ دے ہو اس وجہ کر کے تسا نجدی آکھ دے ہو اور کوئی قصور نہیں میں کدی کسی دی دعوت نہیں دیتی کہ سلام اللہ امرت سری نو منو شیخ الاسلام نو منو مولانا محدث محمد گوندلوی اہل حدیثوں نے شیخ الحدیث نو منو میں کدی نہیں دعوت دیتی کہ محمود غزنوی نو منو میں کدی دعوت نہیں دیتی عبد الجبار کھنڈیلوی نو منو میں کدی نہیں آکھے شیخ الحدیث مولانا محمد رفیق اصری دی بات حجت اور دلیل ہے میں کدی نہیں آکھے مولانا شیخ ارشاد الحق اصری دی دلیل اور حجت ہے بات لوگو سن لو میرا تو قصور ہے کہ میں آکھنا جتھے بات محمد دی آئے گی میں وفادار مصطفیٰ دا ہوں گا قرآن سنو ہائے ہائے قرآن سنو گے کہ تسی ہوں مردے نو سناون دے آدی ہو اصل مرنا اتھوں پہ ہے جدہ کلو مسلمانہ قرآن صرف مویاں واسطے چھوڑے ہے نا قبرستانہ تے ختمہ تے صرف محرم علی رات نو جا کے یا عید آلے دے آڑے پھیرا پایا تے نال کچھے چے پانچ سورتہ ہی لئی گیا تدہ کلو اس امت رسول اللہ نال بے وفائی کیتی ہے اللہ دا قرآن ہے لوگوں میرا جرم کیا ہے میرا قصور کیا ہے کیوں لوگ مینوں اپنی مسجد دے اندر اچھی آمین نہیں آکھن دیندے میرا قصور کیا ہے میں سینے تے ہاتھ بننا لوگ آکھدے نے بی بی طرح بن رہے میں ایک دڑ ایک بندے نوں آکھیا چلو یار اساں بی بی طرح بننے ہیں من لیا تہاڈیاں بی بی کیوں سینے تے بن دیاں
مینو یہ دسو تہاڈیاں کیوں بیبیاں سینے تے بندیاں نے سوانی تیری ہے زال تیری ہے تو دنی تو تلے بدی کھنا اوتے کینو ویکھ کے بندی کلی وپار دی گل ہے نا میں اے لدیس ہاں میں سینے تے ہاتھ بننا میری بیوی بھی سینے تے ہاتھ بندی ہے جڑ گئی نا گل کے میاں بیوی دونوں سینے تے ہاتھ بننے ہیں سوال یہ ہے کہ مولوی تو دنی تو تلے ہاتھ بننا تیرے گھر تو حکمار دتی ہے تیرے خرچے تے پے پل دیے بال تیرے جہن دی نماز پڑھنے لے او ہاتھ سینے تے بندی تیری کیوں نہیں منندی ٹھنڈے دل نال سوچو لوگو اختلاف نہیں جھگڑا نہیں جرم صرف یہ ہے کہ اساں وفادار کس دے ہیں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہیں سنو اللہ فرمانے اننا ارسلنا کا شاہدن آئے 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 اللہ دی قسم کاش کاش کے ساڈے اندر ضد نہ ہوندی یہ تعصب نہ ہوندا قرآن کوئی صرف اہل حدیثاں دا کسے اہل حدیث مرتب کیتا ہے قرآن تے اللہ دا کلام ہے اور سینے مصطفیٰ تے نازل ہویا لم نشرہ دے سینے تے نازل ہویا قرآن وہ ہے جس نو شرف حاصل ہے تورات کلو اس واسطے اعلیٰ ہے قرآن انجیل کلو اس واسطے افضل ہے قرآن اور زبور کلو اس واسطے افضل ہے قرآن ساری کائنات کتاباں کلو برتر اس واسطے قرآن ہے زبور نو پڑھے تے حضرت داؤد نے پہلے پڑھے ہے تورات نو سب تو پہلے پڑھن دا شرف حاصل ہویا تے موسیٰ علیہ السلام نو ہویا انجیل سب تو پہلے عیسیٰ علیہ السلام دی زبان چوں نکلی ہے لیکن قرآن نو شرف حاصل ہے سب تو پہلے مصطفیٰ نے پڑھے ہے یہ ہے قرآن اللہ فرمانے نہیں انا ارسلنا کا شاہدا اے میرا محبوب محمد کہہ دے صلی اللہ علیہ وسلم انا ارسلنا کا شاہدا اساں تانوں گواہ بنایا ہے میں پوچھنا مولویو میرا جرم کیا ہے میں نبی نو شریعت دا شاہد منی بیٹھا ہے میں آکھنا او بات شریعت ہوئے گی جس تے گواہی محمد رسول اللہ دی ہوئے گی اللہ دے نبی نو اللہ فرماندا انا ارسلنا کا شاہد آئے اج میں تیرے کو سوال کرنا ہے جاؤ جا کے اپنے اپنے علماء کو پوچھنا ہے اے مولویو پیرو شاہو گدا ذرا قرآن دی اس آیت دا مانا دسونا ہے اللہ فرماندا ہے میرا سونا محمد کہہ دے صلی اللہ علیہ وآلہ وسلم اے سونا میں تینوں گواہ بنایا ہے او کیڑی شے دی گواہی سونا محمد رسول اللہ دے رہے ہے آؤ قرآن آخدا ہے میرا محمد گواہ کیڑی چیز ہے هو الذی ارسل رسوله بالهدى ودین الحق لیظهره علی الدین کلہ ولو کرہ المشرکون اللہ فرماندا ہے اے اس شریعت دا گواہ ہے جڑی شریعت میں محمد نو دے کے دنیا تے بھیجیا نہ ہے اس میرے دین دا گواہ ہے جڑی دین میں کائنات تے دنیا تے بھیجیا نہ ہے اللہ دی قسم ہے میرے نبی دی زبان چوں ہر جملہ نکلیا دین دا درجہ رکھدا ہے شریعت دا درجہ رکھدا ہے اللہ فرماندے ہیں جڑی بات میرا محمد کر دے وے او میری شریعت دا گواہ نے او لوگوں جے گواہ جھوٹا ہو جائے دعوے غلط ہو جاندے رہن دعوے دا گواہ غلط ہو جائے تے میاں مدعی میاں بیکار بن جاندے نے دعوے ختم ہو جاندے نے اللہ فرماندا ہے میں گواہ محمد نو بنایا ہے جیندے ہوٹھاں دیاں میں قسماں چاہ چاہ کے آکھے وکیل ہی یا ربے لوگوں میں جس محمد نو گواہ بنا رہا کائنات دے ہر دی زبان چوں جھوٹ نکل سکدا ہے جنوں میں اپنی شریعت دا گواہ بنا رہا میں اُتے ہوٹھاں دیاں قسماں چاہ کے آنا کہ ساری کائنات چ جھوٹ نکل سکدا ہے جس محمد نو میں گواہ بنایا ہے اُتے ہوٹھاں وچوں کدی جھوٹ نکل سکدا انا ارسلنا کا شاہدن و مبشرن و نذیر لتومنو باللہ و رسولہ و تعزروہ و توکروہ و تسبحوہ بکرتا و اصیلا
اللہ پاک فرمانے میرا گواہ ہے میرا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس واسطے اللہ فرماندا تو عزرو میرے نبی دے دست بازو بنو تسا کو ٹھیک آکھے سونا مصطفی مت وکرو میرے محمد دے بولن دی عزت کرو کائنات نو دسو کہ ساری کائنات دے گواہ تا جھوٹے ہو سکدے نے جس شریعت دا گواہ اللہ نے محمد نو بنایا ہے اسا مصطفی دے دست بازو آئے اسا حمایت کرنی تے محمد دی کرنی ہے مت عزرو مت وکرو اسا عزت کرنی تے سونے محمد رسول اللہ دی کرنی ہے نہ لوگوں میرا جرم ہی ہوئے کہ اللہ فرماندا ہے میرے گواہ دی دھڑ تے حمایت کیتی کرو میں آکھے کائنات دے ملاں تے ناراض ہو سکدے نے برادریاں قوماں چھوڑیاں جا سکدیاں نے میں محمد رسول اللہ دا بے وفا بن سکدا آؤ ایک مسئلہ ہور تانوں دساں اللہ دا پاک پیغمبر محمد رسول اللہ کہہ دو صلی اللہ علیہ وسلم جاؤ اج اہل حدیثاں دیاں مسجدیں جا کے دیکھو نا مت دوسرے بھراواں دیاں مسیتیں جا کے دیکھیا ہے اج کون محمد دا وفادار ہے اللہ دا پاک پیغمبر بخاری مسلم دی حدیث ہے تری حدیثیں اس مسئلے تے اللہ دے پاک پیغمبر دیاں نے سونا پاک پیغمبر فرماندا صلو قبل صلاۃ مغرب صلو قبل صلاۃ المغرب امام الانبیاء نے دو مرتبہ فرمایا ہے تیسری مرتبہ فرمایا ہے جندا دل کرندا ہے کیوں جے میں محمد تری مرتبہ آنکھ دیندا اے وی فرض ہو مننا جنیاں دو رکعتاں فرضاں تو پہلے پڑھیاں جاندیاں نے نہ تری حدیثاں اللہ دے نبی دیاں ہے اللہ دے رسول فرماندا ہے کہ صلو قبل صلاۃ المغرب مغرب دے فرضاں تو پہلے دو رکعت نماز پڑھ لوے آئے اج مولوی دا نا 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 اے پڑھنی جائز کوئی نہیں کیوں جو دے اندر فرضاں وچ دیر ہو جائے گی اے ترے تے چار منٹ دی دیر گوارا نہیں ہے اس واسطے پڑھنی جائز کوئی نہیں لوگو اللہ فرماندا او سنو لوگو انا رسلنا کشاہدا میں نبی نو گواہ بنایا ہے تے تانوں حکم دیندا پیا تو عزرو و تو وکرو میرے نبی دی دھڑ کرنی نے حمایت کرنی نے اج میرا جرم ہے کہ میں کائنات دے ملاں دی بات تے غلط آنکھ دینا سنے محمد رسول اللہ دی بات نو غلط نہیں کر سکدا ہے اج اہل حدیثاں دی مسجداں جا کے دیکھنا ہے مغرب دے فرضاں تو پہلے دو رکعت نماز پڑھ کے مصطفیٰ نال وفاداری دا اعلان پہ ہوندا ہے تے دنیا مسیتاں وچ مولوی نماز دا ٹائم نہیں پہ دیندا ہے اج میرا جرم ہے کہ مولوی تیرے فتوی تے رائے نو میں نہیں منیا ہے میں محمد دا وفادار بن گیا حضرات آئیے اللہ دی قسم جدو رسول اللہ دا بندہ بے وفا بن جائے نا پھر ایو جیاں بونگیاں باز مار دے کہ بات کر دیں شرم آن دیئے این الہدایت مسئلہ لکھے ہیں این الہدایت مسئلہ لکھے ہیں مسئلہ اے ہدایت شرح ہے کہ قرآن ویکھ کے نماز پڑھے نماز باطل ہے نماز ہے بولو نماز باطل سمجھیں دیو نماز کوئی نہیں نماز ہے نماز نہیں ہوگی قرآن ویکھ کے نماز پڑھے نماز ہے نہیں ہوگی اسے عین الہدایہ دی اسے جلد تے صفحہ 650 تے لکھے ہے کہ ایک آدمی اپنی بیوی نو طلاق دے دیتی ہے ایک یا دو دیتی ہیں انہوں طلاق رجی آدن شریعت ہے جن طلاق کیا دن رجی بھئی ایک طلاق دیتی اس طرح رجوع کر سکتا ہے دو دیتی ہیں اس طرح کیا کر سکتا ہے رجوع کر سکتا ہے اسے تے جیڑی کتاب دے اندر جس جلد دے اندر مسئلہ لکھے ہے قرآن ویک کے نماز پڑھے تے نماز کیا ہو جائے گی باطل ہو جائے گی فاسد ہو جائے گی نماز ہے نہیں ہوگی تینوں لکھ دیں شرم نہیں آئی مینوں آکھ دیں شرم آندی ہے کس بندے نے اپنی بیوی نو طلاق دیتی ہے ہون جناب طلاق علی عورت اے متلکہ رجیہ اے آئیے اے نماز نہیں تھی خلا صوفی صاحب او اگے ننگی ہو کے دے اگے آ کے لیٹ گئی ہے اے بندہ بیبی دی شرمگاہ ول ویدہ تے شہوت نال ویکھ رہا ہے آخدا دو کام ہو جان گے نماز بھی پوری ہو گئی تے رجوع بھی ہو گیا نماز بھی
پوری ہو گئی تے رجوع بھی ہو گیا ہے لوگوں میرا قصور ہے کہ میں رسول اللہ دا بے وفا بن سکدا نہیں اما عائشہ صدیقہ کہہ دو رضی اللہ تعالی عنہ کہہ دو رضی اللہ تعالی عنہ میرے نبی دی گھر والی رمضان شریف دے اندر تراویاں پڑھ دی ہے اپنے غلام دے پیچھے تے غلام قرآن ویکھ کے تراویاں اما عائشہ صدیقہ نو پڑھا رہے ہے میں نبی دا وفادار ہاں میرے نبی دے گھر والے کو دا قرآن اپنے امام نو ویکھ کے پردہ کھلے تے میرے نبی دے گھر والے اپنے اس امام دے پیچھے نماز پڑھ دین میں کیسے بے وفا بن کے آکھاں قرآن ویکھن نال نماز ہے حضرات میرا جرم ہے قصور ہے اہل حدیث ہون دا قصور ہے کہ میں نبی دا وفادار ہاں میں نبی دا بے وفا نہیں ہو سکدا جو نبی دا بے وفا ہوئے گا وہ اہل حدیث نہیں ہوئے گا وہ سب نو چنگا لگدا ہے آؤ میری دعوت فکر ہے کوئی جس مکتب فکر وچ بیٹھا ہے میں اللہ دا نا کرتے آنا نہ سڈائے اہل حدیث کوئی ضروری ہے اہل حدیث کہلانا کوئی ضروری نہیں کہ آکھے میں اہل حدیث ہاں میں رب دا واسطہ دینا نبی دا وفادار بن جائے نبی دا وفادار بن جائے وفاداری دا پتہ تدوں لگدا ہے جدوں دو آمنے سامنے آن مقابل چ ہون پھر پتہ چلدا ہے کس دا وفادار ہے انہیں آکھے میں تیرا ہی ہاں تے اودا ہی ہاں جی اساں سارے دے ہاں تے جدوں انہاں دوواں تے آپس وچ مقابلہ لگ جائے پھر پتہ لگدا تو کہیں دا بننا ہے مقابلے دے وقت پتہ چلدا ہے تو کس دا بننا ہے جدو مقابلہ آ جائے پھر پتہ چلدا ہے کہ تو کس دا وفادار ہے مقابلہ آ جائے پھر پتہ چلدا ہے کس دا وفادار ہے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی بخاری اور مسلم دی حدیث ہے امام الانبیاء دے صحابی عبداللہ ابن عباس فرمانے نے میرا نبی سفر تے جاندا ہے ظہر تے عصر کٹھی پڑھ لیندا ہے مغرب تے عشاء کٹھی پڑھ لیندا ہے تیرا امام تیرا مولوی تیری فقہ آکھدی ہے کہ میاں کٹھیاں دو نمازاں پڑھنیاں جائز نہیں ہیں اکے وقت دے اندر کٹھیاں پڑھنیاں جائز نہیں ہیں صحابی آخدا رسول اللہ پڑھیاں نے ہن میں پتہ کرنا تیرے کولوں آ میں تینوں دعوت دینا تو بھی وفادار بن مصطفیٰ دا میں بھی وفادار ہاں مصطفیٰ دا میری دعوت ہے کہ رسول اللہ دا وفادار بن اعلان کر میرے مولوی دا مسئلہ غلط ہے میرے نبی دا عمل ٹھیک ہے پتہ چلے کون وفادار ہے میں وفادار ہم لاؤ کوئی ایک حدیث رسول اللہ دی ہوئے تے اے حدیث آکھے میں رسول اللہ دی بات نہیں مندا جو میرا مولوی نہیں مندا رب کعبہ دی قسم اس دن نالوں پہلے موت آ جائے بہتر ہے موت گوارا ہے رسول اللہ دے مقابلے وچ کسے دا وفادار بننا گوارا نہیں ہے اللہ مینوں اور تانوں عمل دی توفیق عطا فرمائے حضرات محترم پہلے تے دعا کرو پچھلے درس تے بچے نے